اللہ دے راہ دے اندر خرچ کر، اللہ دے راہ دے اندر خرچ کر۔ اللہ غنی ہے، اللہ تینوں بھی غنی کر دے گا۔ رب دے راہ دے اندر دل کھول کے دیا کرو، میرا رب تینوں امیر کر دے گا۔ اور امیر ہونے کا سب سے بڑا ایک کلیہ میں بتانے لگا ہوں، امیر ہون دا سب تو بڑا کلیہ ہے، اللہ دی قسمیں جنہ رب دے راہ دے اندر دے سکتے ہو دیو، ویکھیا جے تہاڈی غربت ختم ہوندی ہے یا نہیں ہوندی۔ اور رب دے راہ دے اندر دینا کدی کو نہیں جے غریب ہویا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جا۔ او کراچی والا نا ملک ریاض جڑا اج کل بڑا سوشل میڈیا دے اوتے بھجے پھردے نے، انہوں جا کے دا انٹرویو سنیا جے، او دا انٹرویو سنیا جے تہاڈیاں جڑیاں نا رونگٹے کھڑے ہو جان گے۔ او بندہ پہلے کی سی، او بندے نے سخاوت کیتی، اللہ دے راہ دے اندر دتا، اللہ نے انہوں باراں لا دتیاں۔ ہن پاکستان دا کوئی شہر اس طرح دا نہیں جتھے او دا ٹون نہ ہونا۔ کدی رب دے راہ دے اندر دینا بھی کدی ماڑا ہویا بندہ۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ ٹائم بڑا مختصر ہے، میں ذری گلاں جے تواڈے نال بڑیاں کرنیاں نے۔ ہن حدیثاں کھولیے میرے پہ میں 4 حوالے دیتے نے، قرآن پاک دی ایک ایت رہندی ہے جڑی میں سب تو آخر دے اوتے بیان کرنی ہے۔ اللہ اکبر، اللہ ذری توجہ دے نال میرے پیغمبر نے کی فرمایا ہے، حدیث مسلم شریف دے اندر بھی موجود ہے، حدیث مسلم بخاری دے اندر بھی موجود ہے، حدیث راوی حضرت ابو ہریرہ سبق رضی اللہ تعالی اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر فرماندے نے 2 بندے اپنی کماں دے اوتے فخر کر سکتے نے، 2 بندے بس، 2 بندے اپنے کماں دے اوتے فخر کر سکتے نے۔ اللہ دے نبی جی کیڑا کیڑا بندہ ہے، اللہ دے نبی جی کیڑا کیڑا بندہ ہے، سنو ذرا دھیان نال۔ 2 بندے اپنے کماں دے اوتے فخر کر سکتے نے، انہاں دے اندروں پہلا بندہ قاری قرآن ہے، قاری قرآن ہے، قاری قرآن ہے، قرآن دا قاری ہے جڑا اپنے قرآن دے اوتے فخر کر سکتا ہے۔ فخر اے نہیں کرنا میں بڑا وڈا قاری ہاں، میں بڑا وڈا قاری ہاں۔ ایک قرآن دے جڑا قاری ہے، ایک میں نبی پاک نے فرمایا ہے 4 بندیاں دے تو جہنم نو بڑکایا جائے گا، انہاں دے اندر ایک قاری قرآن بھی ہونا ہے، ایک عالم دین بھی ہونا ہے۔ لیکن دوسری حدیث دے اندر میرے نبی نے فرمایا ہے اے 2 بندے نے جڑے اپنے کام دے اوتے فخر کر سکتے نے۔ پہلا بندہ قاری قرآن ہے، اے دے دل دے اندر فخر بس انہاں کو ہے میں قرآن پڑھائی جانا وا تے میرے قرآن پڑھان دی وجہ تو لوگاں نو بڑا فائدہ ہو رہا ہے، میں قرآن پڑھائی جانا وا بچے حافظ بنی جاندے نے، میں قرآن پڑھائی جانا وا لوگ قرآن دا علم حاصل کری جاندے نے۔ بس انہاں کو سوچنے چاہیے ہے، اے تو اگے سوچ نہیں ہونے چاہیے، اے اپنے عمل دے اوتے فخر کر سکتا ہے۔ دوسرا بندہ کیڑا میرے پیغمبر نے دسیا ہے، دوسرا بندہ میرے پیغمبر نے دسیا ہے او سخی بندہ جڑا اپنے مال نو رب دے راہ دے اندر خرچ کردا ہے۔ جدوں رب دے راہ دے اندر خرچ کردا ہے او غریباں دے او دے خرچ کرن دی وجہ دے نال غریباں دے چولہے بل جاندے نے، غریب روٹی کھا جاندے نے، غریباں دے بچے رج کے پیٹ بھر کے روٹی کھا لیندے نے۔ میرے پیغمبر نے فرمایا ہے اے تو علاوہ کوئی بھی بندہ فخر نہیں کر سکتا۔ فخر رب دی چادر ہے، فخر رب دی چادر ہے، ازل تو لے کے اب تک میرے رب دی چادر نو ہاتھ پان دی کوشش نہ کرے آجے۔ جڑا رب دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ دنیا تے بھی برباد کرے گا، اللہ آخرت دے اندر بھی برباد کرے گا۔ فخر رب دا ہے، ساڈا کہدا فخر ہے، اسی تے مٹی دے اندر مٹی تے ٹر جانا ہے۔ تو کہدا اندر فخر کرنا، تو مٹی دا ہے۔ اللہ اللہ اللہ، مٹی دا بندہ، مٹی دا بندہ، مٹی دا بندہ، اللہ اکبر اللہ۔